قبر بچ فرق پہ جانا اے خاصاں دا قبر بچ فرق پہ جانا اے خاصاں دا تے آمادا تے کفن بھی میلا نہیں ہونا محمد دے غلاماں دا کفن بھی میلا محبت نال کہہ لو میں پہلے اس واسطے مسئلہ سمجھائے پھر بعد کے اندر کلام پڑھے تاکہ کسی نو شک نہ رہ جائے کہ سارے دا مرنا ایک جیسا نہیں قبر وچ فرق پہ جانا خاصاں دا تے آمادا قبر وچ فرق پہ جانا خاصاں دا کفن بھی میلا نہیں ہونا محمد دے محبت نال کہہ لو کفن بھی میلا نہیں ہونا محمد دے ہوش وچ آن دے وہ جیڑے حیات نبی دے منکر دسو اندروں کون بولیا سی جے کر نبی اندر ہے سی نہیں زندہ پھر دسو کنڈا کس نے اگر علم پڑھیا اشراف نہیں بنتے جڑے ہومن اصل کمینے پتھر کدی اے سونا بن دے پامیں جڑیے لکھ نگینے شوم تو کبھی وہ داد نہیں ملتی پامیں ہوسو لکھ خزینے باج دب دے نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے ادب کر کے دسیا ابو بکر نے جدو حضور 3 تسمیاں تو اتے گئے ہونے نے تے خیال نہیں آیا ہونا پوچھتے کون ہے نہیں خیال آیا خیال آیا سی تے تاں ہی تے اگے تسمیاں گئیاں نے تے پھر ہن مینوں دس جے حسین دا خیال آ جائے تے میرے نبی دی نماز نہیں ٹٹدی جے حسین دے نانے دا خیال آ جائے پھر امتی دی نماز کیویں ٹٹ سکدی ایسے تائیں کہنا دروازہ کھل گیا اندر دفن کر دینا کیونکہ حضرت صدیق دے اے دل دی تمنا سی کہ یار نال یار دا مزار ہونا محبت نال کہہ لو یار نال یار دا جی یار نال
مزار ہونا چاہیدا یار نال یار دا اللہ تہاڈیاں یاریاں بھی سلامت رکھے میرے نبی دا یار جے مل کے کہہ لو یار نال یار دا یار نال یار دا مزار ہونا عزت ماں دی آجایا ویس پچھانی بڑے بڑے ماما دے ادب کرنے والے ہون گے پر عزت ماں دی آجایا ویس پچھانی وہ جنہ کیتی خدمت ماں دی آزم نہیں ویس صحابی بنے چھڈ کے صحبت ماں